سرکار نے فرمایا، اللہ نے فرمایا انی معاکم من المنتظرین، آپ بھی سرکار حجت کا انتظار کریں، میں اللہ بھی اس کے انتظار میں ہوں۔ میں اللہ بھی انی معاکم من المنتظرین، میں بھی منتظرین میں سے ہوں کہ سرکار حجت کا ظہور۔ اور ہم معصوم علیہ السلام سے حدیث ہے کہ نماز، روزہ، حج، زکوٰۃ، جہاد، تولا، تبرع یہ عمل ہے۔ حالانکہ ہر بندہ باقی عبادات دے گفتگو کرتا ہے، تبرع دے گفتگو نہیں کرتے۔ تبرع دے ہوتے بھئی گفتگو نہیں ہوتی، حالانکہ تبرع دا ثواب بہت زیادہ ہے۔ ایک بندے نے نا 2 لباس تیار کیتے حضرت امام جعفر صادق علیہ السلام سے۔ اس بندے 2 لباس تیار کر کے نا تے سرکار معصوم علیہ السلام دی بارگاہ لے کے آیا، دیکھ کے تے مولا اے لباس میں ہر ٹانکے تے درود پڑھے تے تیار کیتا ہے، جڑے دوسرا لباس ہے نا تے ہر ٹانکے تے میں تمہارے دشمنوں تے تبرع کیتا ہے۔ بھئی پہلے لباس تے میں ہر ٹانکے تے درود پڑھے، دوسرے تے میں ہر ٹانکے تے تبرع کیتا ہے، تے میں تحفہ لے آیا ہوں۔ وہ درود والا لباس سرکار نے اپنے غلام دے حوالے کیتا بھی تو پا، تے جڑا تبرع دا تیار کیتا گیا ہے تے مولا فرمائے میں خود آپ لباس کے ساتھ۔ حضری یا دیکھو نا بھی لیلۃ القدر دا کتنا ثواب ہے، بھی 1000 مہینے تو افضل ہے نا۔ بھئی قرآن دا فیصلہ ہے نا، کسی بندے دا فیصلہ نہیں۔ بھئی قرآن پاک دا فیصلہ ہے بھی لیلۃ القدر دی رات 1000 مہینے تو افضل ہے۔ معصوم دی حدیث ہے بھی اگر ایک بندہ ساری رات مصلی تے بیٹھ کے عبادت کرے تے ایک بندہ گھر وچ بیٹھ کے تے ایو لفظ آکھے کہ مولا علی دے دشمن تے لعنت، 14 دے دشمن تے لعنت، آل محمد دے دشمن تے لعنت چکرے ایک دفعہ دا لعنت کرنا لیلۃ القدر دو افضل ہے۔ حیدری یا بھئی آل محمد دے دشمن تو تبرع کرنا کوئی چھوٹی عبادت نہیں ہے، بہت بڑی عبادت ہے۔ وہ سارے کہنے ایک حکیم ہے بھئی انہیں کہنے دمے اللہ جاوے تے ہکا بوٹی ہے، جرکان اللہ جاوے تے ہکا بوٹی ہے، دوائی ہکا ہے، ہون بھی زندہ ہے۔ بخار لگیا ہے تو وہ بوٹی ہے، پر ایک تو تھیلا بڑھا کے بیٹھا ہے۔ میں نا مسل جیڑی مرض لگی ہے نا، حتیٰ کہ گردے نا مریض ہی گیا ہے نا، اس سے جو دوائی لیتی ہے۔ میں کیونکہ انہوں تعلق کے میں انہوں نے پوچھا حکیم صاحب یہ دواری نمی منتے کہ بھئی ہر مریض نو ہکے تھیلے جو دوائی، بھئی گردے دا مریض آ گیا ہے، پتھری دا آ گیا ہے، یرکان دا آ گیا ہے، سارے نو ہو سکا مولانا میں صبح ادھی رات نو میں اٹھدا، پہلے میں نماز شب پڑھنا، نماز شب پڑھ کے جب تک سورج نہیں نکلدا نا میں جناب سیدہ دے کالوں تے تبرع کرنا۔ بے شمار تو تبرع کر کے نا وہ میں بھاویں 5000 دفعہ بڑھے دے بھاویں جتنے دفعہ بڑھے تے ہی تھیلی دو تے پھوکا مارنا
تے پھر جیرے مریض کوئی دینا وہ شفا یاب ہو جاندہ ہے بھائی باہمیں وہ گردے والا کھاوے باہمیں جیڑا کھاوے وہ پھر شفا یاب ہو جاندہ ہے یعنی تبرہ بہت بڑی عبادت ہے آل محمد علیہ السلام دے دشمن تو نفرت کرنا سید محمد شیرازی سارے مجتہد گزرن آخری گل ذاکر سے پہنچ گئے سید ایت اللہ العظمہ آقا سے محمد شیرازی گزرے تھے میں انہوں نے سوال کیتا خود جب میں قوم میں پڑھتا ہوں میں قبلہ بھی آل محمد علیہ السلام نال محبت اور مودت دا سارے نے ثبوت کے بھئی اساں جو آدھے بھی اساں 14 نو من دے ہیں تے سارے نے ثبوت کے انہاں کے 14 تو منن دا ہکو ثبوت ہے انہاں دے دشمن تے تبرہ کر دے جاؤ 14 نال خود بخود مودت ہو جاسے یعنی ایڈی بڑی عبادت ہے آل محمد علیہ السلام دے دشمن تے تبرہ کرنا تے تبرہ کر کے بندہ دعا منگے نا دعا ان ایک کتاب ہے جبت و تاغوت ان تے مصنف دا نا نہیں ہے ان جان کے نہیں لکھا مصنف نے ان کتاب دے جان کے نہیں لکھا اس دے وچ حضرت امام رضا علیہ السلام دا قول لکھا ہوا ہے اس دے اندر میں خود پڑھا ہے ان اندر لکھا ہوا ہے کہ جیڑا بندہ 14 دے دشمن تے کسی معصوم دے دشمن تے 100 دفعہ لعنت بھیج کے جتنا بھی مشکل دعا ہوئے نا انج منگن دی دیر ہے قبولیت دی دیر نہیں ہے تو لہذا بے شمار اللہ اکبر یا رسول اللہ حیدری یا علی عظمت جناب سیدہ بلندتر صلوات اللہ جدن بھی کلے باؤ خلوت باؤ بے شک جدن بھی کلے باؤ جتھے باؤ کدی بھی آل محمد دشمن نو معاف نہیں کرنا یہ بہت بڑی عبادت ہے بڑی نیکی ہے تے انشاءاللہ کل میں پھر تھوڑی جی گفتگو کرساں حضرت امام محمد تقی علیہ السلام نے ارشاد فرمایا اگر کوئی بندہ چاہتا ہے کہ اسا 14 دی زیارت کرے نا اور رات دا سمدے ٹائم جتنا دیر جاگے سارے دشمن دے تبرہ کرے 21 دیاں دے اندر کسی نہ کسی معصوم دی زیارت ہو جاسی ٹھیک ہے نا جی تے بہرحال بہت بڑا ثواب ہے آل محمد علیہ السلام دے دشمن دے ہوتے تبرہ کرنا انہاں تو نفرت کرنا آل محمد کائنات عالم وچ مظلوم ہی بہت بڑے میں ٹھیک ہے بس آپ ذاکر والا مچھری بڑا ہی بھائی چلو ٹھیک ہے یہ جڑے دن جاری ہے نا آج 17 ہے آج 17 ہے بڑے دکھ ہے الفاظ ہیں آج یعنی 12 محرم کو آل رسول دا قافلہ کوفے پہنچا ہے آل رسول دا قافلہ کوفے پہنچا ہے دکھ دی گل یہ ہے اجن تک غریباں دی پیشی نہیں ہوئی اجن دربار پیش نہیں کیتا گیا ایک بندہ میں اٹھی کھڑا ہے اپنے زیاد دے نال سامنے اس نے کہا میں ہاں دا تیرا سپاہی تے کم از کم اے تے دس بھی انہاں بے وارثاں دی پیشی ہے کس دن اولاد علی دی پیشی ہے کہ اس جڑا جواب دیتا ہے نا ہر بندے دی آنکھ جو آنسو آ جاسی
یہ دیکھ کے ملعون آتا ہے اجن میں پورا دربار سجایا نہیں ہے، اجن بدماش کمینے لوگ جمع نہیں ہیں، اور بالکل مقتل دی روایت ہے۔ اسے جگہ تے نا جتھے مولا علی دا گھر ہے، یہ تو پیچھے ہونا جگہ ویران ہے، یہی دربار ہے، یہی دربار ہے۔ اتنا نا پورے راہ دے وچ بی بی اتنا اچھا وین نہیں کیتا۔ جس ٹائم بی بی نے اس دربار دے سامنے بی بی انت بی بی عالیہ دا نا اچھا وین آیا ہے، امام سجاد دیکھ دن پپی کربلا دلے تے کوفہ ایڈا اچھا وین نہیں کیتا، تو ہوں ایڈے اچھے اچھے وین کیوں کر رہے؟ کوئی تکلیف پہنچی؟ بی بی دیکھا دی سجاد اس سے گھر میں سردار بڑھ کے رہی ہوں، اس سے گھر میں شہزادی بڑھ کے رہی ہوں، تے اسے ممبر دے اتے میرا بابا علی بہندہ آئی آج جتھے میں قیدن بڑھ کے آئی ہوں۔ بازار جو گزارا ہے نا تے حضرت حبیب ابن مظاہر دا بیٹا یہ اپنی مکان دی چھت تے چڑھا ہویا ہے، مکان دی چھت نہ یہ ویکھ رہا ہے، اس سانگا دے سارے ویکھے نا تو انہوں شک بھی ہے کہ جڑے درمیان سارے یہ تو میرے بابے دا سارے حبیب دا سارے بھائی، یہ فوراً نہ مکان دی چھتوں لتھا ہے، یہ تلوار نیام میں جو کڈی ہے تے میدان بازار چاہ گئی، اس جنگ کرنا شروع کر دیتی ہے۔ ان پوچھنے بھی تو کیوں لڑ رہے ہیں؟ وہ دیکھیں میں حبیب دا پتر ہاں، پتر زندہ ہوئیں تے باپ دے سر نو کے نیزہ تے نہیں ہوں دے، اس جلے لفظ آکھنا تے ایو جملہ سنا امام سجاد نے، دیکھ کیا دن بابا حبیب دا وارث آگی ہے تے حبیب دا سر نو کے نیزہ تو لہوا لیا ہے، تے بابا ویکھنا میرے گالے جتا ہو کے ہاتھ ہاتھ کڑیاں پیریں چ بیڑیاں تے ایک بندہ دربار چو نکلا ہائی مومن آئی اندر گیا ہے وہ گارا مثالہ لے کے تو روندہ گیا، مستری بھی شیعہ مومن مزدور بھی شیعہ، وہ مستری ہونے انہوں نے کرنے جاتا ہے اے دس تو روندہ کیوں ہے؟ تیرے رومن دی وجہ کے اوسا کے گل سن میں روندہ اس وجہ تو ہاں، یہ آسمان کیوں کھڑا ہے، زمین کیوں نہیں پھٹ دی؟ وہ دیکھے وجہ تا دس، وہ دیکھے وجہ میں تینوں کے دساں، مولا علی دیاں تریہ دھیاں بازار آ گئی ہیں اور کوفے دیاں عورتاں اور مرد اگے ناچ رہے ہیں تے عورتاں چھتاں تو پتھر ماری ہیں تو ہکو وین کر رہی ہے، لوگوں میں پہچانو میں محمد دی دی ہاں۔ سنودیہ محمد والے محمد صلوات اللہم صلی علی محمد والے محمد۔ آپ ممبر آل رسول پہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ ذاکر آل اطہار جناب ظفر عباس امامی صاحب آپ شورکوٹ، اور ان کے بعد ذاکر آل اطہار جناب چودھری مختار عباس گریڑا صاحب، اور ان کے بعد سید الذاکرین قاری القصائد جناب سید علی رضا شاہ صاحب آپ دعوت کھیل، انشاءاللہ وہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ تشریف لاتے ہیں ذاکر اہل بیت جناب ظفر عباس امامی صاحب پر محمد والے محمد صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم نور قلوبنا بالحسین وزین اخلاقنا بالحسین، اللہم زد فی علمنا بالحسین وبارک فی رزقنا بالحسین، اللہم اقضی حوائجنا بالحسین، اللہم اغفر ذنوبنا بالحسین،
اللہم تقبل منا اعمالنا و اعضاءنا و دماءنا بالحسین اللہم اجل ظہور امام زماننا بالحسین علیہ السلام۔ کریم مالک کی عزاداری اپنے دربار اچ قبول فرما۔ جتنے عزادار گھر بار چھوڑ کے خانوادہ تطہیر دے نور محل اچ کائنات دے وارثاں دا ذکر قرآن سمجھ کے سنے نائن شاءاللہ اہل بیت اطہار دے دروازے تو اپنی اپنی جھولیاں بھر کے لے جائیں۔ مالک بانیان دے حلال اور طیب رزق اچ برکت اور وسعت عطا فرما۔ میرا مالک اہل بیت اطہار دا صدقہ جس جس مقام تے عزاداری ہو رہی، عزاداری دے مقامات، عزاداری دے شعائر، عزادار اور مقامات مقدسہ دی مالک حفاظت فرما۔ ساڑھے وارث، ساڑھے ہادی، ساڑھے راہبر، ساڑھے رہنما منتقم میں خون سادات امام دا جلدی ظہور فرما، اور سانو بادشاہ دے معرفت و شعور نصیب کر کے امام دے لشکر شامل و شمار فرما۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے اپنے مزاج اور عقیدت دے مطابق لائق صلوات گرانے دے بلند صلوات ہو۔ اللہم صلی اللہ علیہ وسلم۔ اجازت دے جی میں اتھو ہی گل شروع کر دے ماں۔ میرا دل ہے کہ جتنا ناظم ممبر نے میری لوح کرتاس تے ٹائم ثابت کیتا ہے میں تقدیر سمجھ کے اتنا ہی عرض کراں۔ جملہ آکھنا چاہنا انتہائی ذمہ داری دے نال، بلکہ اس تو پہلے ایک گل میرے اندر جوش مار رہی، وہ گل بھی تو انہوں سنانا چاہنا۔ 28 جون 2003 مندرہ والا صبح 29 چڑھ گئی آئی، کوئی ضمیر سہل نام دے بندے دے گھر میں اپنے استاد محترم علامہ محمد عباس قمی صاحب دے اگے ذاکری دی شکر رکھی آئی۔ جس مقام دے میں آج جناب دی خدمت پاک خاندان دا ذکر تلاوت کر رہے ہیں، اور اس مجلس دے آون تو پہلے میں سدھا لاہور انہاں دی قبر تے گیا، کیونکہ آج انہاں دی برسی بھی آئی تے آج جس وقت پچھلے سال تدفین کی تیا اس وقت قبر نو سلام کر کے فاتحہ پڑھ کے جناب دی خدمت حاضر ہویا۔ جو محسوس نہ فرماؤ تو اپنے بھی عقبات ذات واسطے میرے استاد محترم دے ایصال ثواب واسطے ایک بآواز بلند صلوات پڑھ دیو۔ اللہم صلی علی محمد وعلی محمد وعجل فرجہ۔ آقائے بروجردی فرماندے ہیں تواڈے کولوں اپنے مرحومین واسطے ٹائم نہ ہوئے، رات ٹردیاں ایک درود پڑھ کے انہوں ثواب بھیج دیتا کرو۔ انج سمجھو تسا انہوں اتنا کھانا پہنچایا، انہاں رات دا رج کے کھا لیا ہے کہ صبح واسطے بچ گیا ہے، تواڈا ٹائم تو نہیں نہ لگا۔ میں ایک گل کرنا چاہنا دانا لوگوں، ہن یہ نہیں سمجھنا بھئی یہ تا اپنا ذاکر ہے، اس تا ذاکری مندرالے تو شروع کی آئی۔ میں آج مہمان بن کے آیا، گل کرنا چاہنا کہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں اتنے لوگ نہیں بخشاونے جتنے عقل امام حسین دی وجہ تو بخشے جانے۔ میرا مالک سلامت رکھے، میں غیر رسمی ذاکرہ سنی سنائی گل تے اکتفا نہیں کرتا، تو سمجھ آ جائے گی۔ میں آکھیا جی سلطان الانبیاء نو چھوڑ کے باقی سارے نبیاں اتنے لوگ نہیں بخشاونے جتنے عقل امام حسین دی وجہ تو بخشے جانے۔ اور عزاداروں کوئی پانی پیوا کے بخشیا جائے گا، کوئی لنگر پکا کے بخشیا جائے گا، کوئی صف بچھا کے بخشیا جائے گا، کوئی سینے تے ہاتھ مار کے بخشیا جائے گا۔ حسین دی عزاداری یا واقعہ کربلا صرف نماز دی بقا دا سبب نہیں، قرآن دی قسم ہے پورے اسلام دی بقا دا سبب بھی ہے، اور تیرے واسطے بخشش دا بہت بڑا سامان بھی ہے۔ جس حسین دے عزاداراں ماتمیاں دے قدمان دی دھوڑ شیخ بہائی جیسے عالم نو بنائی دے سکتی ہے، اس حسین بادشاہ دے فضائل و کمالات بندہ کے بیان کرے۔ حیدری تسی محسوس کر دے ہو نا جی ہر سال پچھلے سال نالوں اگلے سال
یعنی 2021 نالوں 2022 سبیلاں بھی زیادہ ہوندیاں، لنگر بھی زیادہ ہوندا، عزاداری بھی زیادہ ہوندی۔ یہ سبیلاں لان والے سارے شیعہ نہیں ہوندے، حسینی سارے ہوندے۔ میرا مالک سلامت رکھے، آباد شاد رہو۔ شیعہ نہیں سارے ہوندے، حسینی سارے ہوندے۔ یہ خطبہ ذاکرین وائزین تو زیادہ چہرہ شناس کوئی نہیں ہوندا۔ میں غور نال ویکھدا، میں خود ٹھنڈا پانی نہیں پیونا ہوندا، نوجوانوں نو ویکھدا بھی کچھ ایہو جے نوجوان بھی جگ گلاس چاہ کے پینٹ شرٹ پا کے سڑک تے آ کے گڈیاں روک کے رکشے روک کے سکوٹر روک کے کاراں روک کے بساں روک کے ریڑیاں روک کے پانی پیوا رہے ہوندے جنہاں دے کولوں گھر اگر باپ بھی پانی منگے تو شاید پہلی دفعہ نہ دے سن۔ تسی غور نال ویکھ لوے ہے، شاید آکھیں بے بابا اٹھی کام تینوں اگے کوئی نہیں آندا، زندگی ساری تو انجھے گزار چھڑی، اٹھ پانی پی لا، یہ چھوٹے نو آکھیں عدنان پانی پیوا۔ اتھے گڈیاں روک کے رکشے روک کے سکوٹر روک کے نہ کسی دی قوم پوچھ دین، نہ کسی دا قبیلہ پوچھ دین، نہ کسی دا مذہب پوچھ دین، نہ کسی دا عقیدہ پوچھ دین، منت کر کے آدھے نہیں جو پیاس پھر بھی ایک گھٹ پی لا۔ کیوں؟ ثابت کر رہے ہیں اپنے کردار دنال زمانے آلیاں سانو ویکھو ساڈا تعلق پانی بند کرن آلیاں نال نہیں، پانی پیواون آلیاں نال ہے۔ زندگی جی حیدری، ساڈا تعلق یزید نال نہیں، ساڈا تعلق حسین نال ہے۔ سب تو زیادہ لوگ امام حسین دی وجہ تو بسم اللہ امام حسین بادشاہ دی وجہ تو بخشے جانے نے۔ گل میری آنے آ رہے، میں ایک کتاب دا نام چاہ رہا انسائکلوپیڈیا آف امام حسین، اس جو ایک روایت پڑھنا چاہنا ہوں، اسے اپنے عنوان دے ذمہ نے کہ ڈھیر لوگ امام حسین دی وجہ تو بخشے جانے نے۔ اللہ دے رسول دے ایک صحابی نے سفر تجارت منت منی کہ اللہ میرے کاروبار برکت ہوئے تو میں تیرے محبوب دا کھانا اپنے گھر پکائی ساں۔ گل میری سمجھ آندی بھی ہے نا، اپنے گھر پکائی ساں، نفع ہویا ڈھیر سارا، واپس آیا حضور دی خدمت چاہیا اللہ دا احمد محمد محمود مکی مدنی بدہی کرشی مزمل مدثر طاہا یاسین نبی سونا میری منت آئی تو مہربانی کرو میرے گھر کھانے واسطے تشریف لے آؤ۔ حضور فرمایا میں تے آپ آکھی ہویا اگر مستحبی روزہ بھی رکھی ہویا ہے تو کسی برادر مومن نے کھانے دی دعوت دیتی ہے تو روزہ تروڑ وہ دا دل نہ تروڑ، دعوت تیری قبول ہے۔ بادشاہ جی میں ایک قبول فرمائی نے نا، ایک مہربانی اور بھی کرو، کیڑی؟ حسنین شریفین نو بھی نال لے کے آؤ۔ سرکار فرمایا تمہیں میزبان میں مہمان، تو کیتی دعوت میں کیتی قبول، حسین مرضی دا مالک او دا دل لوے مینوں ہی سجدے جو سر چاون دے وے یا نہ چاون دے وے، حسین نو دعوت آپ کرنی ہے۔ آگے بادشاہ کو سرکار توڑے نانے دعوت قبول کر لی، تسا بھی میرے گھر کھانے واسطے آمنا ہے۔ مسکرا کے فرمایا تین پتہ تو یہ نہ بھی اسی آئیں 14 ساڑھا قول ہے کہ نانے ہاں کر دیتی اسی آمانگے۔ پاک رسول دعا پترانو حسنین شریفین کریمین امامین سیدین سامدین مسلحین طیبین طاہرین فیفین شریفین نو نال لائے کے اس صحابی دے دروازے دے آئے، صحابی انتظار اچھ موجود آئی، سرکار نے سلام کیتا، سلام دا جواب دیتا، صحابی بڑا خوش ہے، سرکار فرمایا تیری اجازت ہے میں تیرے گھارج قدم رکھا، آدھے او بادشاہ دونوں جہان توڑے اکانو مکان توڑے میرا گھر بار توڑا میرے جسم و جان توڑے، سرکار تو انہوں بھی ضرورت ہے میرے کو اجازت لین دی۔ فرمایا جڑے لوگ پہوے دینی نہ او کرنا ہے جو میں کرنا ہے، انہوں نے میں نو ایک کے کرنا ہے۔ ٹھیک بادشاہ اجازت، سرکار قدم رکھیا ایسا کیا ایک قدم چاہ کے اگا رکھیا ایسا کیا دو، حضور نے قدم چاہ کے اگا رکھیا 3 4، تسی چوک بیٹھے رہو حضور ڈھیر سارا ٹورے آن 21 22 25، حضور روک کے کی کر رہے ہیں؟ سرکار توڑے قدمان نشان گن رہے ہیں۔ کیوں؟ بادشاہ میری حسرت ہے جتنے قدم تسا میرے گھر رکھ سو
میں ہر قدم دے بدلے ایک غلام خرید کے آزاد کرے سا. سرور کونین نے دعا دیتی گھر جاون دی سب تو زیادہ جلدی بھائی جان سب میں علم العادات جاننا سب تو زیادہ جلدی امام حسین نو آئی. 5.5 سال دا ظاہری سن امام حسین بادشاہ دا. پاک رسول اپنے در دولت سرات جو اپنے گھر تشریف لے گئے. 2 شہزادے اپنے دروازے تھے. اج شہزادہ امن بادشاہ پیچھے 5.5 سال دے امام حسین دوڑ کے اپنی ماں دے گل چ باہیں پا کے آدھے اماں آج ساڈے نانے دے صحابی نے ساڈے نانے دی کیتی دعوت لطف آ گیا. حسین کھانا بڑا مزیدار آئی. اما نہیں کھانا تو ساڈے گھر بھانڈے دھوون والی جنت جو منگا لے دیا. پھر مزہ کیسا؟ اما اس نانے دے قدم گنن ہر قدم دے غلام آزاد کیتا. سیدہ نے اس صحابی دے حق وچ دعا کیتی. نال امام حسین فرمایا اما میں بھی اپنے نانے دی ایہو جہی دعوت گھر کرنی ہے. اتنے لوگ باقی نبیاں گل میری یاد رہے میں بھی اپنے نانے دی ایہو جہی دعوت. او حسین ان تا ساری کائنات ساڑی غلامی دی دعوے دار ہے مگر ساڑے کل ظاہری اتنی دنیا دی دولت نہیں. اسی غلام خرید کے اما تسی کھانا بنا منا میں دعوت کرنی ہے. میری تقریر دا میرا پسندیدہ جملہ یہ ہے کہ 5.5 سال دے امام حسین نانے دے کول آ کے ادھر السلام علیکم یا رسول اللہ اللہ دے رسول میرا سلام ہوئے علیکہ السلام. آج تو اڈا کھانا حسین دے گھر ہے. آج تو اڈا میزبان حسین ہے. نبیوں دے سلطان جھک کے پتر دا سر چویا فرمایا ٹھیک ہے جو تسی میزبان ہو تو میں مہمان ہوں. حضور سرور کائنات امام حسین دے دروازے دے تشریف لایا ہے. جناب جبریل موجود ہیں. جبریل کیوں آیا؟ آپ نہیں اس بھیجیا. کیوں بھیجیا؟ تواڈے قدماں دے نشان گننے کیوں گننے؟ مالک فرمایا میرا محبوب جتنے قدم میرے عاشق حسین دے گھر رکھے تے چاہے ہر قدم دے بدلے حسین دے آزادارہ تو 70,000 نو جہنم تو آزاد کر دیو. ہر قدم دے بدلے حسین دے آزادارہ 70,000 نو جہنم تو آزاد کر دیو. اتنے لوگ باقی نبیاں نہیں بخشا ہونے جتنے عقل لے امام حسین دی وجہ تو بخشی جانے. ایک جڑی جنت نہیں عموماً ذاکرین وائزین بالخصوص سوزیاں لے ذاکر بھیرا نہیں پڑھ دے فرمان مصطفیٰ دا کہ جنت حسین دی. یہ بالکل سچے یہ حدیث ہی ہے. جنت حسین دی کیوں ہے؟ کیونکہ جنت کوئی عطائی شائع نہیں. جنت خریدنی پوندی ہے. خرید ہو سکتا ہے جن دے کل قیمت خرید ہو گیا. حسین بادشاہ کلو قیمت خرید آئی تو حسین نے خریدی ہے. اور جو کوئی کیشے خرید ہے 2 مقصد ہوندن یا خود استعمال کرے سا یا بیچ کے نفع کمائی سا. زہرا دلال نے خریدی ہے نہ اپنے استعمال دی خاطر نہ بیچ کے نفع کماون دی خاطر. بطول دے چند نے جنت خریدی اپنے حبدارات تقسیم کرن دی خاطر. نانے کو لوں آ بیٹھا مکے میری گل. نانا میرے عزادارن کی دے ہوگے؟ فرمایا شفیع المذنبین گناہ بخشوا دے سا. بابا تسن کی دے ہوگے؟ فرمایا ساکی کوثر ہر عزادارن کوثر پی ویسے. حسن بھائی میرے عزادارن کی دے ہوگے؟ فرمایا سید شباب اہل الجنہ جوانان جنت سردار جنت دے سا. اما تسا میرے عزادارنوں کے دے سو. میری سین رو کیا دی حسین تیریاں ضربان دی قسم ہے اس وقت تک بطول جنت نہ ویسی جس وقت تک تے حسین رومن علیہ عزادار جنت نہ گئے. کہیں گھر فوت کی ہو جائے نا امیر دا گھر ہوئے یا غریب دا سنی دا یا شیعہ دا کم از کم ترائے دیہاڑے اس گھر آلے نو کھانا آپ نہیں پکاونا پوندا. لوگ پکا پکا کے دن دن پانی بھر بھر کے دن دن
ایک دوے نو آدن انہاں دے سامنے ہسیا ہے نہیں، انہاں دا نقصان ہو گیا۔ میرا سوال ہے امت مصطفیٰ تے، میں نو دسو کیڑا ویر آئی امت نو علی دیاں دھیاں نال؟ میں صدقے ہو جاواں چل اپنے دکھن کدی آئے نہ کر، کیڑا ویر آئی امت نو علی دیاں دھیاں نال؟ کدی سوچے جس بہن دی قطار بھراواں دی کٹھی پئی ہے، او بھرا دی لاش دین کر کے کیوں آئی ہے؟ قید تک قاتل ہوندے نا جڑے قتل کریں، کدی سنے ہی مقتول دی دھی دے گل چ رسی، کدی سنے ہوئی مقتول دے بہن دے ہاتھ چ رسیاں۔ ایک سنی عالم صاحبزادہ افتخار الحسن بریلوی، او دی اردو وچ کتاب خاک کربلا، اس وچ لکھدا ہے بدھے ہتھاں دے نال عالمہ غیر معلمہ ناصرہ انبیاء حسین دے دکھاں دی بھائیوال امینۃ الامامت شریکۃ الحسین محرومۃ المسرات مسافرہ شام فاتحہ شام علی دی شیر دل دھی بھرا دی لاش تو تیر تے پتھر ہٹا کے رو کے پیا دیے مدینے والا سردار حسین تو ہے۔ میں صدقے ہو جاواں چل اپنے دکھن کدی ہائے نہ کرو، ای جبریل دے پرات سمن والا تو ہے، حسین جنوں میرا نانا چمدیا نہ ہی رجدا، او حسین تو ہے۔ شہید زندوں نے سید الشہداء ہے جن چھتریاں شارت لو کے نیزت قرآن پڑھیا، کٹیوں ہی رکھا جو آواز پہ آندی ہے میرے گل تے پوچھ لے میں نو دسنا جن دی چادر دا نگران عباس آ، او میں قربان ہو جاواں۔ حسین تیرے نال وعدہ ہی تو نبی بچاونے ہیں میں حسین بچاونے ہی، تو نبی بچائے ایک سجدے دے نال، میں حسین بچاونا ہی خطبے دے نال، مگر فرق بڑا ہے، تینوں نبی بچاون تے 6 گھنٹے لگے، میں نو حسین بچاون تے 1.5 سال لگنا ہے۔ میں صدقے ہو جاواں انشاءاللہ اپنے دکھ کدی ہائے نہ کرو، روون کیفیت نہ آوے ہائے کر چھوڑے، صرف ٹھڈا سا بھر چھوڑے تائیں شام دعائی ہوئی بھی راضی ہوئی سی۔ حسین اگلے کے نبی بچائے نے ایک میدان حسین بچانے چھتریاں شہراں تو نبی بچائیں تو تیرے نال پتران میرے نال دھیاں، تیرے نال برائن میرے نال بہنا، وعدہ کر دیاں جب تک یزید دارالعمارہ دیتا ہے حسین دی فتح دا علم نہ لایا علی دی دھی مدینے نہ آسی۔ برادہ سجدہ پورا محرم سنے، پچھلی رات ہی مجلس آئی آج دیں مجلس اسی سنے اس نہیں کوئی پڑھ دا تا بہن دا خطبہ، بھائی بہن آخر کے آکھے آئی اس خطبے دے وچ جڑا خطبہ سن کے میرا مولا سجاد ساری زندگی روندہ رہ گیا، میں قربان ہو جاواں۔ بس وہ خطبہ جڑا بھرا نال وعدہ کیتا سنا اس خطبے نو انجے جی میں میری سین عربی اچ پڑھے آئی اس دا ترجمہ کر کے میں طالب دعا ہوساں۔ ازاداروں مکانیوں 2 سفر دمشق دا بازار تے علی دیاں دھیاں گئے، اعلان ہویا پتھر مارو، ساڑھے مہمان آ گئے، ایک بڑھڑا صحابی ہے پاک رسول دا جس دا نائے سہل ابن سعد شہروزی، کمر خمیدہ سن رسیدہ، انہوں واقعہ کربلا دا پتہ کوئی نہیں، بازار اچھ داخل ہوئے اسادی ٹیک تے سجیوں یا گلیاں بند دکانہ مکانہ دیا چھتاں تے عورتاں دے فاخرہ لباس، عورتاں دے ہتھاں تے جھولیاں چکائی شائے، ایک بھجدے ہو سپاہی تو پوچھیا ایو اليوم اليوم آج کیڑا دیں، ایک بے غیرت ہاس کیا دے اليوم لنال عید آج ساڑھی عید دا دہاڑا ہے۔ ادھے ظالم میں مسلمان بھی یہاں صحابی رسول بھی یہاں، یہ 2 سفر نہ مسلمان دی کیڑی عید ہوں دی، دل دکھے نیاز حسین معاف کرے، میں ممبر تو کدی اہل بیت کی توہین نہیں پڑی، انشاءاللہ زندگی دا آخری دیں ہوئے جدہ یہ جے گستاخی کرا، میں پوری کوشش کرتا کہ اوکھی روایت اشارے نال پڑھا، ایک بغیرت دادا ہے ساڑھے بادشاہ دا باغی مری گیا، او دیاں بینہ تے دیاں تائید ہو کے ساڑھے بازار آئیاں وہ دیاں اساں اپنی خوشی دا جشن پہ منینے آئے، اجاں بڑھڑے صحابی پوچھیا نہیں جو کہیں ماریا تے کہیں نو ماریا، جو دور تو آواز آئیے مہمان آگئے پتھر مارنے شروع کر دیو، بڑھڑا صحابی انجھے سان رسیدہ سا ٹیک دا سارے قافلے دے گولوں گزر آیا، آخر تے آکے کربلا دی چھوٹی زہرا مک گئی میری گل،
امام حسین دے سینے دا تعویز معصوم حسین دے کو رکا زمین والے پاسے ویکھ کے دا بچی تساں ایڈے بے وارث کون ہو؟ شاہ دی دیئے تیرا چولا سڑے ہویا کیوں ہے؟ جے تو بادشاہ دی دیئے تیرے گالے چ رسی کیوں ہے؟ جے تو بادشاہ دی دیئے تیرے رخسار زخمی کیوں ہے؟ جے تو بادشاہ دی دیئے تیرے کنہ جو خون کیوں ہے؟ میری سین رو کے فرمایا جی وجہ غریبی نہیں سن کربلا لوٹ پائے گئی۔ میں صدقے ہو جاواں شاید اپنے دکھے کدی ہائے نہ کرو۔ میں بی بی دا خطبہ پہ پڑھدا تو شروع پہ کرے نا۔ میرا بابا ماریا گیا، چاچے مارے گئے، میرا مارے گئے۔ اجے صاحب بھی یہ گل سندا تے سچندہ کھلائی او جس دے ہاتھ وچ او نیزائی جس نیزے تے قرآن دا وارث ودا دائی لوگو ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ لوگو اصحاب کہف دا قصہ ہی بڑا عجیب آئی پر حسین دی کہانی ڈھیر دکھ بھری ہے۔ انہاں وطن آپ چھوڑے آئی میرے کو چھڑایا گیا۔ اصحاب کہف وطن چھوڑے آئی انہاں دے نال بہن کائی نائی میرے نال بہنہ قید۔ میں صدقے ہو جاواں میں کوشش کردا پیا میری طبیعت صحیح نہیں میں وین کر سکا تو وہ جڑا بی بی کیتا ہی اس بے غیرت نے نیزہ بلند کیتا پچھا ویک کے ہسیا فخریہ طور تترا جملے آکس۔ پہلا جملہ انا صاحب الرمح الطویل، دوا جملہ انا صاحب السیف ثقیل، تریہ جملہ انا قاتل دین الاصیل۔ اس کا ترجمہ ظفر امامی یہ نکردہ اے بغیرت ہس کے کھلا دا میں او بہادراں جے اس تلوار نال اوس بڑھڑی بہن دے بھران مارے جائے۔ میں صدقے ہو جاواں چل اپنے دکھے کدی ہائے نہ کرو۔ اس سے دا سار لوگ کے نیزہ تے چاہی ودا جس لئے تریہ جملہ کیا سنا انا قاتل دین الاصیل، میں او بہادراں جے دین دا کعبہ ڈھا چھوڑیا۔ تاریخہ دی اسر علی دی دھی دا جگر پھٹ گئے۔ اتھائی میری سین خطبہ پڑھیا۔ خطبہ پڑھن تو پہلے نجف والے پاس سے منہ کیتا بابا نبیان دا مشکل کشا بابا بابا جی میں عصر عاشور کربلا نبیان نال لے کے پوتر دا سجدہ ویکھن آیا ہوں نا بابا دھی منت کریں دیئے ایک باری شام آ میں قربان ہو جاواں۔ کوشش کریں اے سوچ کے وہ دا خطبہ جائیں گھار اچھا قرآن کدی نہیں پڑھیا۔ جس بی بی گھار اچھا قرآن دی تلاوت کدی نہیں کی تھی او میری سین بدھے ہوتا دنال کھلے ہوئے والا دنال بازار دی بھیڑے بدماشاں دے ہجوم میں پتھران دی بارش بابے علی دے لہجے بولی کیویں ہو سی مکانیوں آئے او خطبہ جلہ سن کے اٹھ رو پیان شام رو پئی آئی میں نرم دل آزادہ رج پڑھن دی کوشش پہ کردہ ساڑھ کیا دیئے بابا ایک واری شام آ نیت پوچھدا ہوں تیرا لہجہ کی ہو جیا بابا آوے میں تیرے لہجہ پہ بولے نہیں ہوں بابے نو سڈن دے بعد تاریخ دیئے فَزَفَرَتْ زَفَرَتَمْ وَاحِدَ ٹھڈا سا بھرے آئی علی دی دھی سمّا بکت باقی جتن جہرا پھر اچھا وین کر کے رنی ہے سمّا کالت بے لہجہ تے ابھی آمڑ بابے علی دے لہجہ جو بولی ہے وین کر گیا دیئے کولیا ویلا گاکھو برباد ہوئے انا قاتلو من آغاہو فی المہد جبریل بی بی آدھی آگ میں اونو مارے آئے جائندہ جھولا جبریل جھولائندہ میں صدقے ہو جاواں بی بی آدھی آگ میں اونو مارے آئے جائنو لوری جبریل سڑائندہ دعا وین کر گیا دیئے قاتل کمینہ ہر کہنو دا سنا قاتلو من خدامو میکائیل و اسرافیل بی بی آدھی آگ میں اونو مارے آئے جائنو ملائک چاچا کھینائی دے رہے جس سر سینٹریا جملہ فرمائے سجاد زمین دے جھڑ پیا میری سینہ دیئے قاتل کمینہ ہر کہنو دا سنا قاتلو من احتزال قاتل ہی عرش رب الجلیل بی بی آدھی آنکھ میں انہوں مارے آئے جائندے قتل لے اللہ دا عرش حل داریا
میں صدقے ہو جاواں ملائک تڑپ دے رہے ہورا ماتم کرے دیا رہیاں ہن بڑھڑا صحابی سجندہ کھلا میرا اللہ کہیں ماریا میرا اللہ کہیں نو ماریا اچانک میری سین فرمایا او قاتل کمینہ ہر کہیں دا سنا قاتلو محمد المصطفیٰ انا قاتلو علی المرتضی انا قاتلو فاطمہ الزہرا بی بی آدیاک میں محمد نو ماریا ہے میں علی نو ماریا میں زہرا نو ماریا ممبر دی قسم صحابی دیوار نال ٹکر ماری بی بی رو کیا دی عبد خدا میں نو قسمت رو آیا ہے تو کیوں رونا ہے آدھا بی بی اللہ جاندہ ہے دینا نہ جائے میں اسے دینا رہے نہ چمداریا اللہ واسطے ڈسا مانانتے تو آپ گوڑے سیرہ دیئے دے گل تکڑ کر انا بنت محمد انا بنت علی انا بنت زہرا میری سیرہ دیئے میں محمد دیا میں علی دی اللہ لعنت اللہ علی دائمۃ من الملعونین میں یوم عداوتہم الی قیام یوم الدین اب ممبر آل محمد پہ تشریف لاتے ہیں ذاکر آل اطہار جناب چودھری مختار عباس گریڑا صاحب اور ان کے بعد سید الذاکرین قاری القصائد جناب سید علی رضا شاہ صاحب آپ دعوت خیل انشاءاللہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے تشریف لاتے ہیں ذاکر آل ابا جناب چودھری مختار عباس گریڑا صاحب اور محمد والے محمد صلوات التماس دعا حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوتکا علیہ ولا ابائہی فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ورزق تمن و تمتے آہو فیہا طویلا یا رب صلی اللہ محمد وآل محمد اجل ولی قلب ارجال محمد کریم اللہ صفے عذاب چھائی قبول فرما انجنی کافی سارے احباب تشریف فرماؤ دعاواں دی قبولیت دی جاہے مجلس حسین ہر بندہ آمین دی زحمت ضرور کرے چونکہ معصوم فرمیندن اتنی دیر تک کوئی عبادت قبول ہی نہیں جب تک دعا نہ کیتی جائے میرے مالک اللہ تمام احباب دار دعایا قبول و منظور فرما میرے مالک اللہ جتنے صاحبان حاضر بیٹھن صغیرہ و کبیرہ گناہ معاف فرما میرے مالک اللہ ساڑھے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما میرے مالک اللہ مرحومین دے درجات بلند فرما بیمار مومنین نو شفا نصیب فرما بے روزگار مومنین نو روزگار عطا فرما میرے مالک اللہ لکھاں کروڑاں دی کو دعا باہرویں آقا حجت القائم دا ظہور جلد فرما ہر بندے آمین دی زحمت نہیں کیتی ہر ممبر تے اس بات نو واجب سمجھ کے کرداں باہر میں آقا پردے غیبت رات رو کے فرمیندن اے مومن اپنی عزت واسطے بخت واسطے اولاد واسطے بے شک دعا منگی کر مگر زیادہ تو زیادہ دعا میرے ظہور واسطے منگی کر کیونکہ میں رات رو تھک بھی گیا کریم اللہ بقیت اللہ دے ظہور اجتاجیل فرما بڑا مارے مسلمانہ عباس دے بعد علی دی اتھیانو کوئی انتظار نہیں کرایا فقط حاضری مقصد آئی کوئی لمبی چھوڑی مجلس نہیں
دا محرم والے دیں حسین گھس گیا، حسین دا محرم مک گیا، علی دیاں دھیاں دا شروع ہو گیا۔ محرم عزاداروں تو ساں گزار لے ہے، بندے آرام میں چھو جان دیں، جو دا گزر گئی تے دکھ مک گئے۔ قرآن لیا میں ہاتھ رکھ دینا، جدوں تو محرم مکا کے تکیے تے سر رکھے نا، اس ویلے سجاد دی کڑ تے پہلا تازیانہ لگا آئی۔ اسے ویلے 9 لاکھ رل کی علی دی دھی دا بھرکا لٹیا آئی۔ اگر تو آئے کر سکتا ہے تو میں لفظ پہ آدھا، وہ ویلا آئی جڑا حسین دی 4 سالان دی دھی دے مسلمانہ دور لا لیا۔ جڑے دھیاں آلے بیٹھے ہو، وہ ویلا آ جدو 9 لاکھ نے رل کے حسین دی دھی دا داج لٹ لیا۔ بڑی اوکھی گزاری کربلا یاری دی رات علی دیاں دھیاں نے، بڑی اوکھی گزاری۔ جڑی بی بی دا لہجہ کدی پیو نہیں نہ سنیا، او 9 لاکھ سڑی ہوئی چوب چا کے رو رو کیا دی الحافظ والحفیظ۔ اور مقدمین ذاکر پڑھتے ہوندے ہیں، یاری دی رات علی دی دھی نے اتنے چکر یتیمت نہیں لائے جتنے عباس دی لاش لائے ہیں۔ مندرالے آلے تیری ہائی نہیں نکلی، قرآن لیا میں ہاتھ رکھ دینا، علماء لکھ دن جدوں عباس دی لاش تو چکر ولدی ہے، عباس دی لاش 9 گا زمین ٹوٹ دی ہے، درو کیا دن توڑی بھیڑ بھرا دی چپ جو کھا گئی۔ تھوڑا جا مزاج رلا، فقط حکوین کرنا چاہتا، یقیناً رومن آئے ہو جتنے ٹر آئے ہو، علی دیاں دھیاں دے دکھان تے ہائل کرن آئے ہو، تھوڑا جا مزاج رلا۔ 11 محرم دا دیں علی دیاں دھیاں دے ہتھاں چ رسیاں آئیاں، تھوڑے بندے آئے کیتی ہے، انہاں بی بیاں دے ہتھاں چ رسیاں آئیاں جڑیاں فضا تو پوچھ دیاں رہیاں، اما آج تو پہلے ایو جیاں شائیں سے ڈٹھیاں تو کوئی نہیں۔ امائے کیا ہیں؟ میری سین دے وین بلند ہوئے، رو کے فرمایا زینب سنبھال کے پا علی اکبر دی جنج دے زیورے، جنہ شام علی اکبر دی جنج نال جانا ہے انہاں زیور پاونے، ہتھاں تے زیور چاکے۔ اس تو وڈی کیڑی غربت دا لفظ ہو سی جو تواڈی ہائے نکل سی۔ تاریخ لکھ دن ہتھاں چ رسیاں چاکے علی دی دھی سچیندی پئیے، اگر علی اکبر دی ماں نو پواواں او کھیسی میں تا 18 سالاں دا جوان دیتا ہے، اگر قاسم دی ماں نو پواواں او کھیسی میں تا سیرے آلہ دیتا ہے، اگر علی اصغر دی ماں نو پواواں او کھیسی میرا تے بولی نہیں بول سکدا۔ جڑے حضرت عباس دے نوکر تشریف فرماؤ، یہ گل سچیندی پئی ہے، دو ہاتھ کا ودن درو کے پئی دی من پوا نوکر دی بھیڑ حاضر ہے۔ بی بی دی پریشان نہ ہو، رسیاں جانن تے میں رکیا جانا، بازار جانن تے میں رکیا جانا۔ رسیاں پاکے 11 محرم دا دے ہائی، بھرا دی مقتل چاہیے۔ یقیناً تو آزاداریاں دے تھکے آئے ہو، اگر ذہن جا دے سو تو تواڈی بے بس ہائے نکلوے سی۔ رسیاں پاکے بھرا دی مقتل چاہیے، اگر جوانوں نو مقتل دی سمجھ نہ آئی ہوئے تو میں لفظ بدا کے آکھاں، ممبر دی قسم رسیاں پاکے اٹھے آئیے جتھے شبیر دی لاش 9 حصے تقسیم آئے۔ وہ اتنا زخمی ہائی حسین، تاریخہ لکھ دن مقتل چاکے علی دی دی ہک واری سجے ڈٹھائے، وط کھبے ڈٹھائے، بھرا نظر نہیں آیا، اچھا وین کر کے پیا دی شبیر بول میں تیرے بعد شام وجھنے، تیری ہائے نے نکلی تاریخہ لکھ دن پتھران دا ڈھیر ہلے ہے، تلو لاش برآمد ہوئی ہے جہد نال سار کوئی نہ آئی۔
آپ اندازہ کر ہاتھ انج بدھے ہوئے علی دی عزت دار دھی دے انج ہاتھ بدھے ہوئے تے آپ انصاف نال دس امتیا نہیں دس سکدا تو انصاف نال دس بھرا دی لاش تے بدھے ہوئے ہتھاں نال سوکھی بیٹھی ہو سی یا لفظ تبدیل کر کے آکھاں سوکھی جھنی ہو سی بھرا دی لاش تے جھن پئی کٹیوں یا رگان تے بوسا دے کے مقدمین ذاکر سترہ پڑھ دے ہوندن بڑی روحانیت نہ سترہ اچ بھرا دیاں کٹیوں یا رگان تے بوسا دے کے پیا دی پچھنا یا مدینے اللہ حسین تو ہے حسین دا جواب نہیں آیا حسین بول کپیو گالے چو آواز یہ بھین میں ناراض ہاں جد آنکھے نا بھین میں ناراض ہاں بی بی ادھی میں تیری محبت اچ رسیاں پا لیاں اجائی ناراض ہیں وجہ دس کیوں ناراض ہیں شبیرہ دن کل دیگر دا اٹھاں دوروں دوروں سجن میں ملن آئے نانا مدینے چوایا ماں بقیہ چوائی بابا نجف چوایا حسن مدینے چوایا تیرا تا 70 قدم دا فاصلہ بندہ شیعہ ہے جڑا تے میں حاضر بیٹھا میری ہائے نے نکل دی روک کے بیا دن تیرا 70 قدم دا فاصلہ تو دیر کیوں لئیے بھراد سینے تے متھا مار کے بیا دی تیرے لہن دی دیر آئی تیرے قاتل سن ویڑ گئے ہائے میں تیرے قاتلان تو یتیم بچائیں دی رہیاں اس سے وجہ تو میں ڈھل لگ گئی ہے حسین ہن میں ملن آئیاں تے میں جواب دے مدینے آلہ حسین تو ہیں آواز آئی ہاں اماں دی جائی وہ حسین میں ہاں اگلا سوال کر کے پیا دی 10 جبریل دے پران تے سمن آلہ حسین تو ہیں ہاں ماں دی جائی وہ حسین میں یہاں پھرا دے سینے تے متھا مارس ترو کے پیا دی بھین پہ پوچھ دی اگر وہ حسین تو ہے تے تیرا سار کہنے گیا ہے فرمایا بھین میرا قاتل لے گیا بابا مظفر شاہ جی شبیر دی لاش تڑپ گئی بھین تویں سوال کیتے میں بھی سوال کردہ من 10 مدینے علی زینب تو ہیں جندے سار تو چادر لاوے ہا تا سورج بدلائے چ لک ویندہ ہا او زینب تو ہیں جیڑی بابے دے سامنے کدی نہ اونچا بولی او زینب تو ہیں آواز آئیے ہاں حسین وہ زینب میں ہاں کپیوے گالے چو آدھائی اگر تو ہوا زینب ہے تو میں دسنا تیری چادر گن گئی بندہ شیعہ ہے جڑے 70 تے ہائے نہ کرے بھرا دی لاش آلے پاس ڈٹھاس تے وین کر کے پیا دیئے شبیر میری چادر اکبر دا قاتل لٹ کے لے گیا بھلا انہیں بڑی اوکھی باویری آگے بڑی اوکھی بھرا دی لاش تو اٹھی 35 شہراں چو گزر کے علی دی دھی اپنی مقتل چاہیے میں 35 شہراں دا نا چاہے کافی سارے عزادار بیٹھے ہو بندیاں حیران ہو کے ڈٹھائے میں سوال دا جواب دے بسم اللہ کراں جی بسم اللہ کراں بزرگ پیا دن اٹھی نہیں علی دی دھی اوکھی اٹھائی گئی ہے 35 شہراں چوں میری سین گزری بندیاں حیران ہو کے سنے ایک گل دا جواب دیو جڑے 35 شہراں چوں گزری ہے کیا او علی دے شیعہ دے شہراں علی دے دشمنان دے شہراں سادات و معافی مانگ کے لفظ آکھنا چاہنا ممبر دی قسم مسلمانہ بازارائیں علی دا نا چاہ کے علی دیاں دھیاں نو مارے کسے بازار چلان کر کے آدھیں جن ٹرن دا وال نہیں پیاندہ اے علی دی وڈی دھی ہے جیڑی ہون اس موڑ تے جھڑ پئیے نا علی دی چھوٹی دھی ہے 35 شہر عبور کر کے جڑا شام دے باہروں آئی
شام و شہرے جس جناب سجاد نو بڑی رات روائے تاریخاں پڑھ کے ویکھو جداں بھی جناب سجاد نے وین کیتا ہائے شام دا وین کیتا ہے نہ علی اکبر دی جوانی دا وین کر دے ہن نہ عباس دے بازوان دا وین کر دے ہن جداں بھی وین کیتا ہائے شام دا وین کیتا مولا دا ایک نوکر قدماں تے ہاتھ رکھ کے پیا دے مولا جدوں بھی وین کیتا شام دا کیتا کوفہ دا کدی نہیں کیتا کسے بازار دا کدی نہیں کیتا شام دا وین کر کے کیوں روندے ہو امام دی ڈھا نکلی رو کے فرمایا شام دے ایک بازار وچ مسلماناں سن اتنا ماریا ہائی میں پھپھی نو نہ سجان سکیا پھپھی میں نہیں سنجھان سگی اتنا مارے شام آلیاں ترے دے شام دے باروں بیٹھی تریجیں دے حکم ملائے ہن پردادار بازار چاوین علی دی دھی دا پہلا قدم شام دے بازار چایا علی دی دھی ہائی کائنات دے مالک دی دھی ہائی پہلا قدم جدوں بازار چایا تے شام دی نگری ہل گئی ہے یزید زوجہ نام زندہ پلنگ تے سوتی ہوئی تڑپ کے اٹھی ہے کنیز دے پاس ویک کے پیا دیوانجنا بازار چڑے کھا قیدی کیو جو رنگ چھائے کنیز دے وین بلند ہوئے مالکین قیدی تا اگے بھی آندے راندن اگے تو قدی نہیں پوچھیا آج کیوں پوچھ دیئے وین کر کے پیا دی کے دساں جڈان دا اعلان ہوئے نہ پتھر مارو باغی آ گئے میرا دل کریں دے میں سار دیوال کھول کروں وہاں کنیز بازار ٹر گئی بس وین شروع کر لیا زدارو کنیز بازار ٹر گئی کافی دیر دے بعد جدہ رون دی ہوئی کنیز ولیے کنیز دی کیڑی حالت چادر ڈھل کے گھلنے چھے سار دیوال کھلے ہوئے جتنے آئے ہو یقیناً رومن آئے ہو سار دیوال کھلے ہوئے بھج دی آندی رون دی آندی ایک کنیز ہندہ دی نہیں جان دی جڑیاں اجڑ کے آگئیاں اے علی دیاں دھیاں تُسی جتنی ازادار بیٹھے ہو تُسی جان دے ہو میں علی دیاں دھیاں دا بازار پیا پڑھ دا علی دیاں دھیاں دی مقتل پیا پڑھ دا جی میں رون دی ہوئی کنیز دا پہلا قدم محل چاہے نا ہندہ دی دید پہیے رون دی ہوئی کنیز دو ڈٹھاز ویک کے پہ آدھی میری شائیے تین کہہ روائے آدھی بیمار دی غربت روائے ہندہ بین کر کے آدھی کیڑے بیمار دی غربت روائے آدھی کیڑے سام بازار کہہ دی آئے جڑا پانی نہیں رات ودروں تیری مرضی دی گلے ہندہ بین کر کے آدھی آدم تو لے کے آج تائی نہیں سنیا کوئی رات رنو ایک ہیو جیا کہہ دیئے جڑا بازارہ سے رات رون دیا دیئے کہ جسائی کلا نہیں اوندنال بھینی کہہ دل اوندنال ماما کہہ دل جڑا بازارہ سے بھیڑ ود دیئے اوندے پرددارانو ٹرن دوال نہیں ایک قدم چاہی دی آئین مٹی تے جھڑ پاؤں دی آئین جڑی کافلے دی سالار بی بی جڑا ڈھائے کے اٹھ دیئے آسمان دمو کر کے آدھیے میرا اللہ میں زینب علی دیاں دیاں توڑے ترازی ہوئن سارے جروں میں آئے ہو سارے آئے دوین بلند کرو اگلے دو وین پیا کرے ہندہ اگلا سوال کر گیا دیئے دست صحیح بازار جو گئیاں اتنی دیر کیوں لائیے دیئے کہ دستان بازار گئیاں میں کاری دا قرآن سن دے رہیا کاری دا نام آئے ہندہ ویڑ کر گیا دیئے کاری دا سنائیے میرے نال مدینے بنیا میرے پیران دا قرآن سنیا کنیز مٹی تے جھڑ پئی ویڑ کر گیا دیئے نروہا تیرے پیر پڑھ دے ہو سڑے منزل ودھائیاں دا آدھیے کیوے منزل ودھائیاں دا آدھیے تیرے پیر مسلح دے پڑھ دے ہو سڑے مسلح دے پڑھ دے ہو سڑے ہندہ جندہ میں سنائیاں دھاڑ پوئے سارے نیدت سوارے جڑا بازار چ بھیڑ ود
دی ہے اوندی 4 سالاں دی دھی ہے جڑی سانگ جات پیندی ہے ویڑ کر گیا دیے پڑھ قرآن میری ماں جھڑ پئی علی دیاں دھیاں تیرے ترازیوں ویڑ آخری ویڑ دارو کر کے ممبر پہ چھڑے ہندہ جڑائی اگلہ سنیاں کنیز دے پاس ویک کے پیا دیے دربار لگی جاؤ یزید نو آگ تیری زوجہ پیا دیے میں قیدی دیکھنے ممبر دی قسم کنیز تر پئیے جڑا دربار چاہیے زمانے دبے غیر شراب چھبیندہ سامنے لگی آئیے ظالمہ تیری زوجہ پیا دیے میں قیدی دیکھنے زمانے دبے غیر تخت تڑپ گیا دے جلدی کرو بازار بند کراؤ کناتا لواؤ میری غیرت دا مسئلہ ہے میں اداؤں دی غیرت یاد آئے جیڑی کنیز آئی جیڑی محمد دی آئی بازار جبے کے ٹر دی آئی آدھی ایرانی میں نبی دی علی دیاں دیاں توڑے ترازیوں ویڑ موسائن دی توانو کس دا محتاج نہ بڑھائے ممبر دی قسم یزید دے حکم دے بازار بند ہو گئے کناتا لگ گئیاں ہندہ ٹر پئیے کنیزوں کرسی چاہیے جی میں گلی دموڑ ولیے ڈٹھائے سامنے سجاد رکھ بے چھروں گا سجاد سامنے آگے بھیا دیے کہہ دیا میرا سلام ہوئی سیدہ دے ہندہ میرے سلام ہوئی دیے نات واقف ہے تو کوئی میں نے جان دا ویڑ کر کے آدھن ہندہ نروا ہند نہیں جان دا ہوں ویلے دا جان دا جڑا مدینے بردن دھو دیا ویڑ کر کے آدھیے کہہ دیا میں تا ہندہ شالا تو سجاد نہ ہو سامنے لگی آئیے مٹی دیا بیٹھی ہے کہہ دیا اجازت رہے میں طبیب سڑوے دیا تیرا علاج کروے نیا میں لگ دے تو بیمار ہے سیدہ دے بیمار نہ دیکھ آدھیے کہہ دیا تیری اکیت خون کیوں ہے کمر کیوں جھکی ہوئی ہے تیری داڑھی کیوں سفید ویڑ کر کے آدھنے کے دستان ڈٹھی ماں ٹر دی بازاراں ویچا تے گئیاں اکھیاں رنگ بدلائے بازار دا داخلہ 18 محرم کل بعد از نماز مغرب جناب سید نظر عباس شاہ صاحب کے مکان پر مجلس عزا منعقد ہوگی ذاکر خاور عباس صاحب ذکر محمد والے محمد بیان فرمائیں گے اور مجلس کے بعد انشاءاللہ ماتم داری ہوگی تمام مومنین کل بعد از نماز مغرب سید نظر عباس شاہ صاحب کے مکان پہ تشریف لے جائیے گا اور مجلس عزا میں شرکت فرما کر جناب سیدہ کی دعا سے مستفید ہوئیں اور 20 محرم کو اس عشرہ ثانی کا جو جلوس سید مختار حسین شاہ صاحب کے مکان پر انشاءاللہ اختتام پذیر ہوگا تو وہاں پر جلوس کے اختتام پر جو سالانہ مجلس ہوتی ہے وہاں پر انشاءاللہ ذکر محمد والے محمد بیان فرمائیں گے ذاکر اہل بیت جناب سید نجم الحسن نوتک صاحب وہ انشاءاللہ وہاں پر 20 محرم کو سید مختار حسین شاہ صاحب کے مکان پر انشاءاللہ مجلس عزا سے خطاب فرمائیں گے بر محمد والے محمد بلند تر صلوات صلی اللہ محمد والے محمد سلام دشت بلا کو وہ طور آتا ہے سلام دشت بلا کو وہ طور آتا ہے حسین خاک پہ چاہے تو نور آتا ہے سلام دشت بلا کو وہ طور آتا ہے حسین خاک پہ چاہے تو نور آتا ہے اور خدا سے ملنا ہو تو کربلا جاؤ خدا حسین سے ملنے ضرور آتا ہے ممبر آل رسول پہ تشریف لاتے ہیں سید الذاکرین قاری القصائد خزینۃ القصائد جناب سید علی رضا شاہ صاحب آف داؤد خیل اپنے مخصوص انداز میں ذکر محمد والے محمد بیان فرمائیں گے اپنے اپنے مرحومین کی بلندی درجات کے لیے مل کے باواز بلند صلوات کرتے ہیں سی علیہ شاہ میں پوت دینا مولا دا چھوٹے ذاکر میرا ابو
ایکسیڈنٹ تھی فوت تھی گئی میں 5 بیٹھ دا ایک کو میرا جتنا بیٹھ بیٹھے ہوئے آگ سے میں خون سے میں تھوڑی مدد کر رہا تھا ادھر چلتا کہ شام علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت والحسن صلواتک علیہ ولیم و حافظا و قائدا و ناصرا و دلیلا و ایناتا تسکنہ ارزقات و ان و تمتعہ فیہ طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام بار الہ صف ازا منظور و قبول فرما الہی آمین مالک بانیان دی محنت قبول فرما الہی آمین میرا کریم اللہ امام علی زین العابدین دا صدقہ بانی مجلس میرے محترم دے بیٹے دا پردیس ایکسیڈنٹ ہوئے مجدد گل بننا مالک اس جلد مکمل صحت عطا فرما باقی جو مشترکہ دعاؤں مالک قبول فرما میرا کریم اللہ تمام دعاؤں تو اہم ترین دعا سارے وارث دا جلدی ظہور فرما انہاں دعاؤں دی منظوری والی اونچی صلوات ذکر دی قبولیت واسطے اونچی صلوات پڑھ امام زمان دی ظہور و سلامتی واسطے مل کے صلوات دنیا چ ایک طاقت دا نام ہے حسینیت اے مومنین گواہ ہیں دنیا سمجھتی ہے عشرہ محرم ماتم کر کر رو رو ہون تھک ویسن ہون رش گھٹ ویسن لیکن قرآن دی قسم ہے حسینیت ایسی پاور دا نام ہے ایسی لہر دا نام ہے جڑی کسے تو نہ رکی ہے اور نہ رکنی ہے بی بی عالیہ دا اس میں گرامی اس سامنے لکھا ہوا ہے اور واللہ اتنے بہ کے میں تلاوت کر رہے ہم نام تے وقت میں اے مومنین دا رش ویکھ رہے ہم تو بابا جی دربار ملعون علی دی بیٹی دا ایک جملہ میرے ذہن گونج رہا ہی کہ بی بی پیو تے لے جے آکھے او ملعون تو اپنی پوری طاقت آزمائی بھی ہے اور مزید ازمال ہے لیکن مجھے رب اکبر کی قسم تم ہمارا ذکر نہیں روک سکتے معجزہ ہی ہے کہ ذکر لوگاں جتنا روکا ہے ذکر ود ہے ذکر حیدر سبھی چہروں کو نشان دیتا ہے بس بابا جی رات دا ویلا تے ڈپٹیاں دن رات دیاں سادیاں بھی جناب دیاں بھی لیکن بس مالکاں دی عطا نالی معجزے نالی اسا پڑھنا ہے تو سننا ہے ذکر حیدر سبھی چہروں کو نشان دیتا ہے نور مومن کو منافق کو دھواں دیتا ہے بلال کاظمی انڈیا تو سید بادشاہ نور مومن کو
मुनाफिक को धुआं देता है। लो जी, 2 काफिए सुने वे, मंदराल है, अदब नवाज नगरी है, निशान देता है, धुआं देता है। और बौखलाहट तेरे खुतबों के सबब थी सज्जाद, वरना काफिर भी कहीं हुक्म अज़ां देता है। कितना बड़ा तमाचा है यजीदियत मुंह पे। बौखलाहट तेरे खुतबों के सबब थी सजाद, वरना काफिर भी कहीं हुक्म अज़ां देता है। और बिलाल खलू साहब तशरीफ फरमाए ना, बिस्मिल्लाह। 217 सिरैकी बेल्ट दे असमी सिरैकी इस दौर का एक सफदर करबलाई। बाबा जी तुसां तां पूरे मुल्क नूं जानदे हो। करबलाई आता है एक अजीब कैफियत, 2 मिसरे न। मैं सोच रहा भाई सिरैकी बेल्ट मूँह पड़े न, अज पंजाबी लोगों इसका टेस्ट एक कितना लेने न। अली कुचेड़ा कज़ा करे सी, लफ्ज़ जेड़ा इनू जितने वसी कैनवेस वेखसो उतना लुत्फ दी वुसत वध वैसी। अली को जेड़ा जेड़ा मंदराले वाले उस सिर चबाए, अली को जेड़ा कज़ा करे सी, नमाज पढ़ के वो क्या करे सी। सुभान अली को जेड़ा कज़ा करे सी, नमाज पढ़ के वो क्या करे सी। कितनी बलागत है डू लेना चाहिए। तो बाबा इतने नमाज की नफी नहीं, बाज बंदे लफ्ज़ां नूं पकड़ लेंदे तो गल का रुख वो चेंज करने की कोशिश करते हैं। नमाज का शिया फिरका अहमियत का किमें कहल नहीं हो सकता, वो फिरका नमाज तो दूर किमें हो सकता है जिंदे इमाम ज़ैनुल आबिदीन हो गई। जवानों ये जुमला तुसा पल्ले बताए, बुजुर्ग तो बेहतर समझते हैं। जिंदे इमाम सैयद साजिदीन हो गए, ज़ैनुल इबा हो गए, सैयद शुहदा हो गए। नमाज की छुट्टी कोई नहीं। नमाज अहम तरीन फरवाद का पहला रुकन है। लेकिन एक आलम दीन की बड़ी सोहनी तरतीब है, वो आद्यान पहले अली को मन वत नमाज पढ़, अली को मन ते रोजा रख, एंड विखाए अली को मन ते हज कर, जे अजे भी इंजन कीता है अली को मन ते वत मर। वाह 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 वाह, ये तो मजीद जुमला बलीग हो गया। अगर अली नू मन के मरसी तो वत मरसी कोई ना। हाँ बकायदा हदीस जेड़ा इन्ना ते मरदा है वो वत मरण नहीं देंगे। हो मेरा जे
मेराज चलो गल्लां बड़ियां अदबी ट्रैक ते चल पईयां ते अजीम मजमा है ते मेरे ज़ाकरी दा स्टाइल भी तुहानू पता है मेरे मुंह ते जुड़दियां भी ऐसे कलाम हैं छोर छार तां नहीं मालिकां दे पुराने नौकर मीर तकल्लुम उन्हां दी एक नज़म नू ये अंदाज दे के मैं मुल्क इस रंग मैं तिलावत की है मैं कलाम शुरू किया है मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज मोहम्मद बड़ी मेहरबानी जिंदगियों में दिहाड़े ऐसे सारिया थकावटां तो नहीं देखना सारे खलूस और मोहब्बत इखलास और अकीदत और मेहनत तो देखना है मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा विलायत आला वास्ते अगली सतर ओदी कोई कीमत ही अदा नहीं कर सकता मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा मेराज मोहम्मद में भी ऐसा नहीं देखा कैसा मोहम्मद में भी ऐसा सवाल पैदा होता है कैसा मोहम्मद में भी ऐसा नहीं देखा अल्लाह वली में कोई पर्दा नहीं देखा जिंदगी दराजों में ऐसा नहीं देखा जमीन सही मंजूर इन्होंने मेम्बरों से बड़ा उन्होंने कट्ठे पढ़ा है अजीम लोग थोड़ा याद हो सी वो आदि के काफिया ते रदीफ एक कसीदे का अहम जुज़ है ये कसीदे की इमारत ऐसा नहीं देखा पर्दा नहीं देखा पहला शेर एक परवाने का एक थोड़े पीर भाई था आखो परवाने तो बड़े बड़े गुजरे जरा ना चाह मैं ना चाहवा तो थोड़े कलेजे ठर वजन ना मैं मीसम मशहूर मीसम तमार मौत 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 मार रहे सूं फना कर रहे सूं एशिया हिन केड़ी शे और खबरदार जरा इन्होंने इतों मनता है जरा वेखें कि ओदी नज़र मौत जैसी सख्त चीज़ जरा इन्हों का बन वेंदा है ओदी निगाह मौत है केड़ी चीज़ नियाज़ हुसैन ऐसा नहीं देखा पर्दा नहीं देखा ते मीसम दा शेर उस पेड़ को पानी जहाँ फांसी पे चढ़ेंगे उस पेड़ को पानी जहाँ फांसी पे चढ़ेंगे उस पेड़ को पानी जहाँ फांसी पे चढ़ेंगे मीसम सा कोई मौत का प्यासा नहीं देखा बिस्मिल्लाह अल्लाह अकबर जिंदगी उन्हें सलामत रहो मौला मुकम्मल शिफा देने बड़ी गल है बड़ी गल है वल्ला बिल्ला खुशामद नहीं बीमारी तू ताज़े उठ के ऑपरेशन के बाद तो वत
रवां दवां हैं तो जनाब मीसम दा सदका उदी कट्टी ज़बान दा सदका इन्हां दी ज़बान च इवें ये तवानाइयां ये बरकरार रहन ते जेड़े दो त्रै बंदे चुप हैं शाला मीसम दी ज़ुबान दा सदका अगले शेर च उन्होंने भी थोड़ा ज्यादा तवानाई मिले इलाके का MP आखे ना इनू हाथ नहीं लावना ये मेरा बंदा है बिलाल खलू साहब लोगों को पता नहीं बोगज़े अली हर शे फुल वेंदी है MP आखे कि मेरा बंदा है ओदियां तोजियां अलामा साहब खुद पेश पे करें कि हर गल ते फतवे न लाए करो मस्कीन दा मकसद शिरक नहीं ओदा मकसद है कि मेरी पार्टी का बंदा है तो तकल्लुम साहब आदर मौलवी साहब अगर MPA की फेवर तोजी पेश करता है तो जरा ये शेर भी सुन ले। अजीब शेर किथे कोई बंदा नहीं देखा या अली भाई जिंदगी होनी अच्छा इस शेर के बाद एक बुजुर्ग बड़ा जज्बाती होके ना गलबन अलीपुर चट्टा आदे सैयद इस शेर के बाद होर शेर अगू तो के पढ़ से मैं आख्या बुजुर्गो पुराने नौकर हैं 40-41 साल मुलाजिम कहीं भी इदारे था वो चंगी भली सर्विस वाला होंगे तो मैं आख्या बुजुर्ग थोड़े जुमले के बाद बनता था ही कि मैं एक कसीदा इथे वाइंड अप करता लेकिन अगर मैं शेर पढ़ता पाया तो थोड़ा इंसाफ दसे सी जो बंदा नहीं देखा ये बाद वाला काफिया ये बाद वाला शेर भी इस काबिल है कि उन्होंने पढ़िया जावे एक मुहावरा आंखें मल मल के देखना ताकि यकीन हो जाए मुहावरे का इस्तेमाल उर्दू शायरी पंजाबी सिरैकी शायरी का हुस्न होता है जरा तू भी नतीजा देखें। मल मल के बहुत देखा है आंखों को कई बार मल मल के बहुत देखा है आंखों को कई बार मल मल के बहुत देखा है आंखों को कई बार जन्नत में कोई दुश्मन ज़हरा नहीं देखा। ओ सैयद जी हो या अली चलो पूरे इलाके दी बार बार फरमाइश है। अच्छा जनाब तामीर से करो। मल मल के बहुत देखा है आंखों को कई बार मल मल के बहुत देखा है आंखों को कई बार जन्नत में कोई दुश्मन ज़हरा नहीं। बतूल का दुश्मन ते जन्नत नेवर
عزت سیدات اچھی صلوات ایک کلام ہے جڑا مندرال اس کدی انہیں چھٹی نہیں دیتی. آج میرا بڑا ٹرائی آئی کہ آج میں نکل جا سا، لیکن چلو ایک مور شدہ کلام ہے. اور ایک نقطہ ہے کہ کچھ بندے یہ دوتے آدن کے یہ تھوڑا جہاں ہائی پوٹنسی ہے تے میں آدھا بھائی کسی تو ایسا مسلط نہیں پہ کر دینا. مثلاً اہل سنت جو ذکر پاک آمین تو ضروری تو نہیں بھائی شیعہ دا ہر جملہ انہوں دے عقیدے دے نال میچ کرے، یا میلاد کوئی شیعہ بیٹھے تو ضروری تو نہیں جو سپیچ کرنے والے دا ہر جملہ. تو بابا معاشرے ایک دوسرے نوں اختلاف رائے وہ موجود ہے، لیکن بڑے مہذب طریقے نال انہاں چیزاں نوں دوسرے دے متم نظر نوں وہ سمجھنا چاہیے ہے. میں تعمیل حکم کردا ایک آدھ میرا سوزی بھی نہ ہے اس نوں پتہ نہیں یاد بھی ہے یا نہیں، لیکن ہمت کر دے ہیں صلوات تھانوں تو یاد ہے نہ جتنا مجمع اتنی صلوات پڑھو. اس قصیدے دا بیس جڑا ہے نا کہ اللہ دے عبادت تیری ذاتی مرضی دا نام نہیں، نہ ذاتی پسند ناپسند عبادت نہیں. جتھے میں آکھا ہے کہ صرف طواف کرنا ہے اتھے طواف کرنا ہے. حد مک گئی ہے جتھے میں آکھنا ہے کہ اتھے بھجنا ہے. بابا جی بھجنا بظاہر کیسی، مثلا خاص کر کسے بزرگ واسطے سفید داڑھی ہوئے یا کہ کوئی خاتون ہوئے اس واسطے تیز ٹرنا یا بھجنا. لیکن اللہ ہے چونکہ ایک نبی دی اماں صفا تے مروہ دے درمیان دوڑی ہے، چونکہ مقصد اونچائی ساری بات ہے کہ کسے کام میں نیت اور مقصد کتنا اونچا ہے. تو اللہ کہ ایک مستور دوڑی ہے چونکہ مقصد پاک و پاکیزہ آئی تو میں سپر پاور ہاں. اگر میں تھے وڈے وڈے مولوی نہ بھجاواں تو اللہ دے کہ میں نو کیسی عبادت ہو چاہیے زندگی ہوئے. میرے برادر محترم جناب انیس کمبر سرکار کمبر صاحب دے سگے فرزند ایک کلام لکھا انہوں نے تو انہوں خود بھی بہت پڑھا ہے تو تھوڑے نوکر بھی وہ پیاد ہے جس میں شامل نہ ہو کر لو سیٹ ذرا ٹھیک ہو کے باؤ یا جاؤ. ہاں چونکہ ایک کلام ایسا ہے یہ کانسنٹریشن تو لوز کرنی نہیں نا تے میں چہرے ہی پڑھنے مالک سلامت رکھے. مالک کیسی عبادت چاہیے ہے. واو لکھانا لا تیرے قلم تو صدقے تیرا قلم فرشتیاں چمے ہو سی او پیادے جس میں شامل نہ ہو.
शाला विलायत दा ये दुरे नायाब हमेशा नसीब रावी अल्हम्दुलिल्लाह। बिलाल साहब खसूसी नज़र रखनी है, एक एक लफ्ज़ है, एक एक कैफियत है। आवाज़ पे आंदी है जिसमें शामिल ना हो यार हक अदा कर छोड़ा है। जी बिस्मिल्लाह। अल्लाह अकबर। या अली जिंदगी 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 शालाबाद रहो। लफ्ज़ नहीं चाहिए बाबा जी, नहीं चाहिए। इदा अगला रंग देखना है। लो जी, जब तक अहमियत विलायत विलायत का वजन असा अपनी जनरेशन अपने बच्चों उन्होंने ज़हन च बिलावना नहीं तो फिर ये विलायत नूं बराबर तरीके नाल एक ही में मैंने चलना कुरान की रूह नाल आयत की रूह नाल जरा विलायत का वजन समझ लै। वतदात ते दुआ ये तो फिर मौला अली दी विलायत की तासीर ऐसी है। सिर चाहो इबादत नहीं चाहिए, शहादत नहीं चाहिए। विलायत की अहमियत और वजन देखें, कैफियत देखें, फोटो देखें। किसी बंदे का थले ना रवे, पता नहीं जिंदगी केड़े मोड़ ते मुक जानी है। चाचा जी ध्यान ना सुनियो जे, सारे हाथ चुकने जे। नाराए तकबीर। मैनू भी फेर चा तू तो शाम को 30,000 लेना, मैं तो कख नहीं लेना। नाराए रिसालत, जिंदगी में सलामत रहो। अपना कीदा बयान करन हर के हक हासिल है बाबा, मुसलत नहीं। अच्छा जी, अच्छा हाँ अच्छा, एक शेर मसायब शुरू पे करता हमी बाबा जी दे नारे और रुबाई, फिर मजबूर कर छोड़ा है। लो जनाब, लफ्ज़ नहीं चाहिए, इसका इस्तेमाल जरा हुण देखना है ते कैफियत देखनी है।
को फरमाने मासूम होते हुए मौलवी की इजाजत नहीं चाहिए। विलायत ते अली दियां धियां दा खर्चा बड़ा होया। मौला जिंदगी करने सलामत रहो। इस फुड़ी दी अहमियत, विलायत दी अहमियत, विलाव आज़ाद दी अहमियत, हुरमत सादात दी अहमियत इंशाअल्लाह हर मोमिन मुसलमान ये नसीब होवे। अदम बर्दाश्त दा शिकार है माशरा। अपनी राय नूं हर बंदा समझदा है कि मैं तो बस हरफ आखिर हाँ। इस चीज़ तो मौला पनाह देवे। नरम और अच्छे रवैये इंसान दी पहचान होना चाहिए। शियो मौला दी कसम है, ये शबीर बादशाह की मजलूमियत है ना कि अहले सुन्नत दे छोटे छोटे बच्चे भी मुहर्रम में तुसीं डिठा है कि राह रोक के आते रहे कि असगर दे नां ते एक घुट ता पानी पी जा। ये शिया दे अच्छे अखलाक का नतीजा है या सख्ती का नतीजा है? अखलाक का नतीजा। दुनिया नू करीब करो, आपस ही करीब हो। कुरान की कसम है केड़ा पहाड़ जुमला है बाबे रतवाल वाला दा कि दीन दा ठेकेदार तो हर कोई बन गया, लेकिन दीन वास्ते किसी नबी दे पुत्र ही इंज नहीं रुले। जिमें अली बादशाह दियां वड्डे लोगां दियां बातां खलोतियां रहिंदियां, जिमें भट्टी सुल्तान दवे दियो कि आज तक नाम जिंदा है। तो इस तरह किबला मोहम्मद वासकुमी साहब हुणे बिलाल साहब नाम पहचानते हैं तो दुआ पे लेंदे हैं। उन्होंने एक जुमला वो पढ़ते हैं, इस वेड़े दी हर धी जख्मी है। इंशाअल्लाह इस मासूमा का सदका जिंदा वैन तुसां से मिला है, मौला तुहारे बेटे नूं मुकम्मल जल्दी शिफा देवे। आखने उंदा वैन पढ़ जिंदी जिंदगी कम आई, दुख अल्लाह वास्ते परेशान नहीं होना। कोई लंबे चौड़े मजमून निगारी की लोड़ नहीं पौंदी। इन्ना शब रोज़ अज़दारी के वखरे जे दिहाड़े जड़ी 70 कदमां तो सिर ते कुरान रख के ते कातिल दियां मिन्नतां करे, वो भेण होंदी है ते जड़ी कातिल दे खंजर च हाथ पावे। ये अता है, तेरे ते अता है। गल ते गल रखे या मासूमा, ये प्यू ते धी दा रिश्ता है। और जवानी मानो, जवानी च इंज रोवना है करना किसी किसी नसीब होंदा है। ये जुमला प्यू ते धी दा एक जुमला, एक जुमला भेड़ ते बिरा दा। रात दियां मंजिलां ते बुजुर्गो आख्या सजाद जरा पैर लंबे करें ना,
بہن کیوں مہربانی آکھیا میں تیرے کنڈے کڑیں گی سجاد مولا دے کنڈے کی میں کٹیا شاگردیز عالم دین سید انہیں دی وضاحت کی تھی بسم اللہ مومن پوچھا کہ قبلہ جندے ہاتھ ان مومن وہ کنڈے کی میں کٹیں دی ہے انہیں ہاتھ مکا چھوڑی انہیں فرمایا بھیرا پیر لمبے کرے آ معصومہ پیران تے بوسے ہی دے رہے آ کنڈے بھی نکل منگانا شاباش این واہ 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 10 محرم تے وین مکت نہیں گئے دنیا والوں ویکھو اس قوم دا گریا دامی دے بعد گھٹا نہیں ود چکا ہے بازارہ چاہیے دربارہ چاہیے منزل کے قریب تو انہوں پہنچانا بازارہ چاہیے دربارہ چاہیے زندانہ چاہیے اور حد مک گئی کہ چپ نہ کرے آ زندان ظالم سڑوایا آدھے سجاد ایک کون رون دی ہے بھائی ناصر نو تک نو مالک جلدی سے دیون اس جملہ دا صدقہ مالک نو سے دیون انہوں دا جملہ ظالمہ دے کون رون دیئے رات ودھا کے پہیا دن کوئی ایک رون دیئے آدھے نہیں او جہندے وینہ نال شام دے در و دیوار حل دن ایک بچی جڑی رون دیئے امام دن میں مظلوم دی بھیڑ ہے سنگ دلی دا ایک سوال اس کیتا ہے اس نے ذرا قریب تو محسوس کرنا ہے یہ بڑی نخوت نال بڑے تکبر نال کمینہ دے کیوں رون دیئے سوال بڑا اوکھا آئی ہر بندے دی اپروچ علن آئی جنہ ہائے کیتی ہے ہائے ہوندی ہوا ہے جڑا ذاکر دیاں منتاں تو بندہ نہ کرے درد نال خود کرے کمینہ پیادے کیوں رون دیئے امام دے جگر چ لگا تا تیر ہے امام نے سوال کر دے ہویا تینوں ذرا بھی احساس نہیں کہ جائیں 2 قدمہ تم بابا گستا ڈٹھا ہو ان تے بارے پوچھتا پہ ظالم آئی انہوں کیڑا شرمندگی ہومنی آئی یا ایسا بڑے اسے تکبر ہے آدھے چپ کرامن دا کوئی تیرے کول حل ہے امام مدن ہاں میں نو بابے دا سر چاہی دے او 10 دنوں دے اور اس دے بعد دے مسلسل رومن والے عزدہ رہو تانوں میرا بھی سلام خود روایات اچھے کہ سید آدھا بھی تانوں سلام اے آدھے سر
اگر میں دے چھوڑا وقت مینو کہ یقین ہے کہ وقت نہ روسی امام دن سر تو دے چا امام دا وعدہ ہے جنا سر میں زندان وچ گن ویسا وقت نہ ہوسی بابا میں قریب پہنچ گئی نہ ہوسی نہ روسی سر مل گیا کچھ سفر تک بابا جی بزرگائی نے پڑھا ہے کہ سپاہیاں چاہے لیکن مولا سجاد تو آخر برداشت نہ ہویا آدن ظالمہ ہونتا او ظالم نہیں پہ ویدا ایک میرے تے احسان لاؤ تسا نہ چاہو تھانو چاون دا ڈاہ نہیں امام خود چاہ لیا ہون بھائی یہ چند لفظ یہ بڑے ضروری ہیں ورنہ یہ بھی چھوڑ دیں دا کہ کائنات عجیب ہی منظر بنے دھی تے پیو دیا ملاقاتاں بڑیاں تھیاں ہو سن لیکن اتھے ذرا ویکھو کہ جڑا ملن ویندا پہ ہے ان دی گردن چو خون ہے بلا ہوئی رو تا سنے بھی پونن ماتم اساں تساں کرنے ہیں بات سمجھو جڑا ملن ویندا پہ گردن چو خون جڑا ملامن ویندا پہ چائی ویندا ہے ان دی اکھیاں چو خون جے کو ملن ویندا پہ ان دے کناں چو خون کیا روحانیت ہے یار اور وقت زندان عالیہ بی بی نے بسایا کہ پتہ نہیں کیڑا راز ہے کہ بابے دے بات سمدھی نہیں لیکن سجاد اج تقاضا بھی آپ کی تس بابا ملنے تے دربار تین کچھ دیر لگ گئی ہے تے پیو دے سینے تے سمن علی جڑا بندہ چھوٹی دھی رکھ دے اس جملے دے سیک نو محسوس کرے عالیہ پہ آدھی ہے پتہ نہیں تینوں تھوڑی جی دیر ہوئی ہے تے او سامنے زندان دی دیوار نال بابے دے سینے تے سمن علی سر تلے ایک پتھر رکھیا تے لگدا تا ایویں ہے جو میری دھی نو آج بڑے عرصے بعد نیندر آ گئی امام دن لیکن کسے ایسے سمن والے نو جنور سے بعد نیندر آئی ہوئے تیری زندگی ہوئے اچھیاں کوکاں اچھے وین چلو ہر بندے دے واسے تا نہیں لیکن ماتم تہار کے دے واسے چے بندے آدن کے نہ جگاؤ بڑا اوکھا ستا ہے لیکن ایتا عام حالات ہوں دے امام نہ جگیں دے چونکہ ظالمہ سر بڑا اوکھا رتا آئی بھائی جان ایک ہاتھ نال سر سنبھالا نے دو جی ہاتھ نال مونڈا ہلا کے آدن سکینہ جاگ بابا ملن آئے جنہائے نہیں کی تھی جبر نال روامن والا مزاج نہیں ہاں جے ایک ہوئے اتھو ہوئے
سین نو بڑی منظور نظر ہوندی ہے قسمت ویکھو اس پیو تے دھی دی کربلا پیو نو دھی ملن آئی تو پیو دی مک گئی شام وچ دھی کو پیو ملن آیا کوئی آدھا ہے 7 وین کوئی آدھا ہے 9 وین کوئی آدھا ہے 21 وین میں سید آدھا پیو دا جو جنازہ ہوئے تو کوئی دھیاں دے وین گن سکتا ہے البتہ وین کرینے بابا جی اس لئے زندان قیامت بن گئی جنا کٹیاں رگاں چوم کے آدھے بابا اکھاں کھول میں بڑھڑی تھی پیو آدھے کوئی اور حال اچھا بسم اللہ بابا 3.5 سالاں میں بڑھڑی ہو گئی ہاں ماتم سونا لگتا ہے ہوں اعلان بھی ہوندے پیان کہ فلاں جلوس فلاں ماتم اور صرف جلوس سچ نہیں میرے بچیوں جڑے تھے بھی ماتم کر دے ہو بابا 38 والے بادشاہ دا تھوڑے مرثیت تو پہلے میرا دل بن گیا ہے ایک لفظ گواہ غازی دا واسطہ ہی آدھے بابا کچھ گلہ میں آپ دسیاں کچھ میرے گواہاں تو کچھ میری بچڑی کیسے گواہ اپنے دوئے ہاتھ رخسارت رکھ کے رو کے پیاتے رخسار ماتم او پہلے تو یار کوئی ظلمہ دی انہا حد چھوڑی ہے پہلے دور لائے وقت چادرہ لٹیاں جیدہ ماتم نوکرہ بابا جیدہ ماتم علات نہیں اٹھا آدھ یہ پہلے دور ہوڑا اگلی سطر قیامت بڑھ گئی بات پہ آتی ہے شرما کے نہیں امتحان والا انداز بھی نہیں شرما کے نہیں عزاداری تے دل میں بھی عزادار ہاں میں بھی ماتمی ہاں ہونا ایک دعا منگو چاہ شاءاللہ وطن تو اتنی دور یار تو تا ہزاراں لکھاں دے خرچے کر کے تے ہزاراں میل تو بھی اپنے لگدیاں دی میت وہ وطن تے منگوا لینے ہیں تے آدھیں اندھی حسرت آئی کہ میں اپنے لگدیاں دے کٹھے دفن ہوں جہاں دے ماتم علیہ ہاتھ اگر تھکے نہیں تو میری ذاکری دی پہچان اے مورا لے مرسین وقت انہاں دا موسم ہے چونکہ بی بی دی شہادت یا روایتاں ایک 29 محرم بھی ہے بعد 13 سفر بھی ہے آؤ انہاں دنوں دا اے ماتم علیہ مرسیہ اتنی دور تشالہ کہیں پتر دی قبر ہی نہ ہو جنا زیور لتھیس تے بھین دی قبر تے آکے اطلاع کی تیس اچھا قیدی بانیان قیدی باہیں 1 سال دا ہوئے
باہیں 20 سال تو ہوئے رہائی دی خبر لگ دیاں واسطے خوشی دی خبر ہے نا ہے سکی بھین انہوں بھیرا اطلاع رہتی ہے جو معصومہ میرے زیور لہ گئے میری عقیدہ چھٹ گئی بجائے خوش ہو من دے قبر اچھے بھین کر کے رونی ہے تے رو کے پہ یاد ہے تو ہوڑو پتا امیر ہو سی جیدہ ماتملات ہوڑ نہ اٹھا ہوڑ میں ماتمی ہاتھ ویکساں شلاگلی ستر برداشت کرو تو تک ٹور ہی میں کفیر اور شمار تو ڈالے لگ دے بچ کبر ستان غریب آدے میرے گئی ہاتھ نہائے میں کفیر اور ہائے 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 نکا بچہ روے بھلا سلامت رہو چھوٹا بچہ روے یہ 70 سمجھا میں سلام چکرا ہمت نہیں نہ کسے سنن دی نہ میرے پڑھن دی سادات مومنین میرے چوتھے امام قبلہ بھین کو چپ کرامن دا پہلا طریقہ کیڑا اختیار کیتا ہے بزرگ پڑھ دے آئے لوٹا لی گندی کھول کے وچو کچھ امانتہ کٹیاں قبر تے رکھ کے آدھن ہون تا چپ چکر جنہ گلیاں بزارہ چرومنے بجائے چپ دے اگر رو کے پیاتی ہے میں اللہ مان اچھا بھائی واللہ اتھائی سلام کرنا چاہنا لیکن ایک 70 معصومہ دی مور شدہ متا کجوسی شمار ہوئے سجادہ دن آنکھیں تا یزید دے دربارے چونیا ان کو آنکھاں میں کو لکھ دے پہلے گل سمجھائے اللہ واسطے اس وین واسطے اس گل تا سمجھنا ضروری آدھے یزید دے دربارے چ میری وجہ تو کرنائی نہ منye کہ ونج کرے سے آدھن ونج کے آکساں میں کو لکھ دے جو شمر اس قبرستان چو کدی بھی نہ گزری تو ساں ہائے کر چھوڑی معصومہ جواب کیڑا دیتا ہے ایک شمار دگال دنی ویران اے نگری شمار بنا جاندی ایک شمار دگال دنی ویران اے نگری شمار بنا جاندی میں دیرلی ہوئی کبار دا جن ویران بنے آپ نشان مٹائے آئے حسین ماتم یہ تو میرا کریم اللہ امام مظلوم دی عزداری دے صدقہ ان آستانہ و آباد اشاد فرما تمام حاضرین شیعہ سنی مومنین مومنات دیاں دعا میں قبول فرما خصوصاً بانیان دیاں دعا میں بار بار مگا رہے ہیں میرا مولا انہوں دے مرومین دے درجات بلند ہومن اتفاق اتحاد نالے پورا خاندان واسطے اور بالخصوص انہوں دے بیٹے نو جلدی صحت عطا ہوئے امام زمان دا جلد ظہور ہوئے عزداریاں دے وارث دا جلدی ظہور ہوئے بسم اللہ الرحمن الرحیم ربنا تقبل دعا انکا